اللہ تعالیٰ سے دعا بھی کرنی ہے، اللہ تعالیٰ ان کی جوانی میں، عمر میں، علم میں اور آواز میں برکت عطا فرمائے۔ شاعر اسلام محترم ریحان مرتضی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ساری دنیا وچ، کوئی جبر تے کوئی مغرور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، کوئی کھا کھا کے مغرور تے ایک گل یاد تو رکھا بد، ہر ایک نے مرنا ضرور ہے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے؟ اچھیا کو سبحان اللہ، اللہ اللہ اللہ، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے؟ اے ہو اللہ دے قرآن وچ آیا تو غیراں کولوں کیوں منگنے؟ اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنے؟ کیویں آیا ہے؟ فرمایا وما فی الارض الا علی اللہ رزقها، اللہ اللہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے؟ اے ہو اللہ دے قرآن وچ آیا تو غیراں کولوں کیوں منگنے؟ جویں بندیا تیرا سارے ایک ہے، جویں بندیا تیرا سارے ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے۔ اوہ در کی دا ایک کے بولو ذرا گج کے، ساری کائنات دا مالک کون ہے؟ اللہ اللہ۔ جویں بندے آتے اے سر بنان والا بھی رب ہے اور اینو جھکان دا حق بھی صرف رب العالمین دا ہے۔ جویں بندے تیرا سارے ایک ہے، جویں بندے تیرا سارے ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے، او ایویں رب رحمان دا در ایک ہے۔ تیرے سارے نو بھی رب نے بنایا، او تیرے سارے نو بھی رب نے بنایا، تو غیراں کولوں کیوں منگنے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے؟ اے ہو اللہ دے قرآن وچ آیا تو غیراں کولوں کیوں منگنے؟ اللہ شارگ تو نزدیک دسے، اللہ شارگ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے۔ اور جڑا جڑا رب دی عبادت خالصاً کلے اللہ دی کردا او بولے گا اللہ اللہ۔ اللہ شارگ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے۔ او کفواً احد کہلایا، او کفواً احد کہلایا، تو غیراں کولوں کیوں منگنے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنے؟ اے ہو اللہ دے قرآن وچ آیا تو غیراں کولوں کیوں منگنے؟ اے ہو دیندے گئے پیغام سبھی، اے ہو دیندے گئے پیغام سبھی،
اس جگ اتے آئے جتنے نبی، اس جگ اتے آئے جتنے نبی، ایک رب اگے سب نو جھکایا، ایک در اتے سب نو جھکایا، تو غیرہ کولوں کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیرہ کولوں کیوں منگنے اے ہو اللہ دے قرآن وچ آیا، تو غیرہ کولوں کیوں منگنے، ایک شرک ریحان نہ معاف ہوسی، ایک شرک ریحان نہ معاف ہوسی، باقی معافی دا اعلان ہوسی۔ او کیوں جی شرک اللہ نو پسند، شرک اللہ کدی معاف کردا نہیں، ایک شرک ریحان نہ معاف ہوسی، باقی معافی دا اعلان ہوسی۔ ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء، ایک شرک ریحان نہ معاف ہوسی، باقی معافی دا اعلان ہوسی، باقی معافی دا اعلان ہوسی۔ سونے عرشاں والے رب فرمایا، سونے عرشاں والے رب فرمایا، تو غیرہ کولوں کیوں منگنے ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیرہ کولوں کیوں منگنے اے ہو اللہ دے قرآن سمجھایا، تو غیرہ کولوں کیوں منگنے اے ہو اللہ دے قرآن سمجھایا، تو غیرہ کولوں کیوں منگنے۔ حمد باری تعالیٰ تسا سماعت فرما لیے ان نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سماعت فرمانا۔ دو جملے پیش کر کے آخر دیتے انشاءاللہ ماں باپ دی عظمت دے اندر دو اشعار پیش کر کے اپنی بات رو مکمل کر دے مانگا۔ بڑی توجہ طلب جملے نے، کون میرا پیغمبر ہے نبی علیہ السلام، اللہ پاک نے ساری کائنات دا امام میرے پیغمبر نو بنا دیتا ہے، اللہ تعالیٰ نے معجزات نال میرے پیغمبر نو نوازیا ہے، اللہ پاک نے معجزات میرے پیغمبر نو دیتے نے، سارے پیغمبر دنیا کائنات آئے نے، ہر پیغمبر نو اللہ تعالیٰ نے معجزات نال نوازیا ہے، ہر پیغمبر نو اللہ پاک نے معجزات عطا کیتے نے، اے معجزات نبوت دیاں سچیاں دلیلاں ہویا کر دیاں نے، تے اللہ پاک نے میرے پیغمبر نو بھی معجزات عطا کیتے۔ نبی علیہ السلام دی زلفان دی بات کرا، آقا علیہ السلام دے ایک ایک انگ دی بات کرا، سارا قرآن میرے پیغمبر دی شان دے اندر ہے، سارا قرآن میرے آمینہ دے لال علیہ السلام دی شان دے اندر ہے۔ اللہ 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 میں قربان جاواں، اللہ اللہ سونیاں سونیاں زلفان میرے پیر دیاں، اور جنہ جنہ پیر میں نے ذرا گاجی کہونا سبحان اللہ۔ اللہ اللہ سونیاں سونیاں زلفان میرے پیر دیاں، سونیاں سونیاں زلفان میرے پیر دیاں، جس دیا انگلا جس دیا انگلا چن اسمانی چیر دیاں، سونیاں سونیاں زلفان میرے، سونیاں سونیاں زلفان میرے پیر دیاں۔ میں نو سمجھ آ رہی ہے، توڑا ذوق جے دوبالا نہیں ہویا، ذرا آج جملہ آ رہا ہے، میں دعا کر لگے آواں، اللہ اللہ سارے آمین کہہ دیا جے، جنو جنو جملہ اچھا لگے ذرا بلند آواز نہ سبحان اللہ بھی کہہ دیا جے۔ اللہ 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 سونا، اللہ سونا کرم کماوے، اللہ سونا کرم کماوے، ساڈے خواب چ مدنی آوے، اللہ سونا کرم کماوے، ساڈے خواب چ مدنی آوے، ساڈے خواب چ مدنی آوے، اکھیاں بکیاں اکھیاں بکیاں
سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر نرالا او دا مکہ شہر پیارا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ اکھیاں دا تارا کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں اور جنوں اللہ تعالیٰ جڑا دی خواہش اللہ تعالیٰ سانو زمزم پلے جڑا ایک واری کہو آمین اللہ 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 کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں